خلي لك يا باشا. سامنے دیکھو جی تے سامنے ایک صاحب نے مارے آجو رائے صاحب رائے صاحب نال آجو اکٹھے اک بکھا سارے اکٹھے رائے صاحب رائے صاحب وچ آجو تسی مڑے ادھر ہاں ہاں ہاپی جی نال لا لو سر دیکھے سامنے ٹھیک ہے بھائی اوکے بھائی بیٹھو تھینک یو نہا سر سیاکال اب بکا نیچے رکھ اوپر اگر ہاتھ سر دیکھ کے سامنے ہاڑی مان سر دیکھ کے سامنے اوکے ساری چھڑ دے یہ کہیں بیٹھ کے کرا لو کہیں کرا لو سر کہیں کرا لو اوکے سر کلو صاحب آجو اوکے رائے صاحب دیکھو رائے صاحب دیکھو